حضور جی میں توڑا حکم ہو گیا سرکار ٹھیک ہے میں چلے جانا حضرت داتا صاحب علیہ الرحمن نے دو بندے نال لے لیں بھائی جان ٹر پے نے کتھے چلے نے لاہور دی سرزمین واسے ٹر پے نے حضرت داتا صاحب فرمایا سفر کیر کر دیا ہویا رات دن دا سفر طے کر دیا ہویا پھر آخر کی ہوئے چل دیاں جس والے لاہور دی سرزمین تے پہنچیاں آپ فرماؤندے نے ادھروں لاہور وچ داخل ہویا ادھروں کی ویکھیا ایک جنازہ پیا ہوندا ہے بڑی مخلوق کے بڑا جنازہ پیا ہوندا ہے داتا صاحب نے پوچھیا کسے نو ایک دا جنازہ انہاں کیا وقت دا قطب میرا حسین جنجانی انہاں دا نام ہے انہاں دا جنازہ پیا جاندا ہے داتا صاحب سمجھ گئے ایویں نہیں مرشد پیا بھیجدا سی آپ پہنچ گئے نے جا کے میرا حسین جنجانی دا جنازہ پڑھایا ہے الحمدللہ وقفا والصلاة والسلام علی من قال نبیا وآدم بین الماء والتین وعلى آلہ وصحابہ وازواجہ وأهل بیتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین المکین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ پڑھی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا رحمت للعالمین اللہم رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ڈٹھے ورک قرآن دے پھول سارے تیری شان جیا نہ کوئی اور ڈٹھا ڈٹھے ورک قرآن دے پھول سارے تیری شان جیا نہ کوئی اور ڈٹھا کوئی نور آکھے
کوئی بشر آکھیں ہر پاسے ہی پیندا ایو شور ڈٹھا اللہ والیا گل مکا چھوڑی تسا ہور ڈٹھا اسا ہور ڈٹھا نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم تاجدار مجسم سرور انبیاء حبیب کبریا شافع روز جزا فخر آدم و بنی آدم جانے کائنات بلکہ جانے جہان کائنات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر بارگاہ مقدسہ دی اندر ہدیہ درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے پروردگار عالم تواڈے اور میرے اللہ صغیرہ کبیرہ غنامن و معاف فرمائے اللہ صدقہ نبی پاک دا جتنے احباب آئی ہو سب دا اونا مل کر بیٹھنا اللہ اپنی پاک بارگاہ قبول فرمائے حضرات عزیز وقار پچھلے جمعے آپ حضرات دے سامنے حضرت زہد الانبیاء سیدنا حضرت بابا فرید علیہ رحمہ آپ دا ذکر خیر کرنے دا شرف حاصل کیتا اور وعدے دے مطابق پچھلے جمعے چونکہ میں اعلان کیتا سی کہ اگلے جمعے انشاءاللہ تعالی بفضل خدا لاہور دا تاجدار ابو الحسن حضرت سیدنا علی بن عثمان المعروف داتا علی حجویری رحمت اللہ علیہ دا ذکر خیر کرانگا انشاءاللہ آج میں داتا صاحب دے حوالے دے نال کچھ باتا آپ دے سامنے عرض کرانگا اس تو قبل کہ میں داتا صاحب دا ذکر کران آپ حضرات دے سامنے قرآن مجید فرقان حمید دے وچوں جڑی میں آیت مقدسہ تلاوت کی تھی یہ اس دا ترجمہ سماعت فرماؤ پھر میں اپنے موضوع دی طرف چلنا قرآن مجید اندر خلاق عالم نے ارشاد فرمایا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ فرمایا اے ایمان والیو کنہاں نو آکھیا ایمان والیانو اے ایمان والیو جدوں اللہ نے لفظ آمنو آکھیا پھر پتہ چل گیا کہ اگے جڑا حکم ہونا ہے وہ ساریانو نہیں ہونا صرف ایمان والیانو ہونا ہے بولو کنہاں نو ہونا ہے ایمان والے صرف ایمان والیانو فرمایا اے ایمان والیو اللہ کول ڈرو کدے کول اللہ کول ڈرو پرہیزگاری کرو تقوی اختیار کرو اپنے جملے تشریح کر دیا جھوٹ نہ مارو بولو نا سبحان اللہ کاٹنا تو لو شریعت دے منافی جڑے کم نے او نہ کرو نماز پڑھو قرآن پڑھو دیگر عبادات کرو یعنی پرہیزگاری اختیار کرو تقوی اختیار کرو اور نال ہی فرمایا وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ اور سچیاں دے نال ہو جاؤ کنہ دے نال بولو سچیاں دے نال ہون اساں رب العالمین دی بارگاہ دے وچوں اے معلوم کرنا ہے کہ پروردگار عالم وہ لوگ کون نے جڑے سچے نے جنہ دے نال وابستگی اختیار کرنے دے واسطے سانو حکم فرما رہے ہیں تو اللہ دا قرآن خود ہی ایک مقام تے ارشاد فرما رہے ہیں الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون اسا قرآن پڑھیا کہ مولا تو آکھیا ہے کہ خبردار جیڑے میرے برگزیدہ بندے نے میرے خاص نیک بندے نے انہاں بندیاں نو نہ دنیا وچ خوف ہے نہ آخرت وچ خوف ہے بندہ دا مولا تیرے بندیاں نو نہ دنیا چ خوف ہے نہ آخرت چ خوف ہے اللہ انہاں کیتا کیے فرمایا او میرے جو نے بولو او کی نے جے تسی ایویں ہی بول دے رہے تے پھر میں چھیتی چو کر جانا ہے تسا بولنا ہے تے میں بولنا ہے تو انہوں پتہ ہے تسا ذوق دا مظاہرہ کرو گے تے میں گل سنونی ہے سبحان اللہ ڈٹ کیا کھو ذرا فرمایا او میرے نے یا اللہ تیرے نے کیویں بنے
فرمایا والذین یبیتون لربہم سجدا و قیاما، فرمایا ساری رات انہاں عبادتاں کیتیاں نے، ساری رات تسبیح و تحلیل وچ گزار چھڈیے، انہاں میرے اور میرے حبیب دے کئی ہوئے کماں دے اتے عمل کیتا ہے، انہاں ساڑی اطاعت کیتی ہے۔ یا اللہ پھر انہاں تیری منی جو ہے پھر صلہ کی عطا فرمایا ہے۔ مالک آندہ ہے او میرا بندہ جیڑا میری عبادت کردہ ہے، میرا پیارا ہے، میرا نیک ہے، حدیث قدسی ہے، فرمایا میں او دیاں اکھاں بن جانا، جنہ دے نال بندہ ویندہ ہے، فرمایا میں او دیاں اکھاں بن جانا، مراد رب دی رحمت دے، رب دی رحمت مراد ہے، او دیاں اکھاں بن جانا جنہ دے نال ویکھدا ہے، او دے کن بن جانا جنہ دے نال او سندا ہے۔ یعنی پنجابی میں ترجمہ کر کے انج کہہ دیا مالک دسنا چاہتا ہے، فرمایا او میرا بندہ جنہیں ساری رات میری تسبیح و تحلیل کی دیئے، جدو صبح ہوئی ہے انہیں آکھیا یا اللہ آج چور انہوں کتب بنا دے، فرمایا پھر او دی موڑدہ نہیں جیویں او آندہ ہے میں اوہیں کر چھڑنا ہوں، وہ آندہ یا اللہ انج نہیں انج کر دے، فرمایا ہن یار نو ویکھاں یار دی یاری نو ویکھاں، تو ان نیک لوگ نے انہاں دے نال سانو حکم ہویا نال ہو جاؤ وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ۔ ہن اے تے سی قرآن، اگر آکھو تے نبی پاک دی حدیث نہ پڑھا نہیں، انج نہیں جڑا سرکار نال جنی محبت کرتا ہے ڈٹ کے سبحان اللہ کیا لگا، سرکار دی بارگاہ چلنے آ پتہ کرنے آ یا رسول اللہ اے جڑا سچیاں دے نال اسا ہونا ہے، یا اللہ سانو لبے گا کی حبیب دی بارگاہ جا کے آنے ہیں اللہ دیا حبیبہ، اللہ دیا محبوبہ، اللہ دیا پیاریا، سانو دس سانو ملے گا کی، تو کریم آقا دی حدیث ہے، آمینہ دے لال دا فرمان پڑھن لگے ہاں، حدیث دی معتبر کتاب ہے، مسلم شریف اس دا نام ہے، حوالہ پہلے گل بات دے، سرکار فرمان دین اللہ اپنے فرشتیاں نو آندہ ہے ملائکہ نو، فرمائے میرے ملائکہ فرشتیوں اللہ حکم ہوئے، فرمایا جاؤ ہاں ذرا، یا اللہ کتھے، فرمایا زمین تے، اللہ کی کرنا ہے، فرمایا جا کے ویکھو میرے بندے کی پہ کر دیں، کنہ نو آکھیا فرشتیاں نو آکھیا ذرا جاؤ زمین تے جا کے ویکھو کہ میرے بندے آبا جی کی پہ کر دیں۔ ہن سوال پیدا ہوندہ ہے کہ رب نو پتہ نہیں، پتہ بھی ہے لیکن بھیجیا کیوں میں، صرف جدوں کسی نو مقام دینا ہوئے نا تے پھر کسی نو گواہ بھی تے بنایا جاندہ ہے نا، فرمایا جاؤ ذرا ویکھو میرے بندے کی پہ کر دینے۔ ہن میں حدیث پاک اپنے لفظاں بیان کرن لگے ہاں، او ہن جدوں فرشتے ہوندے نے نا تے انہاں آ کے ویندے نے کوئی نماز پہ پڑھدا سی، جڑے پڑھ دیو جڑے سبحان اللہ، کوئی نماز پہ پڑھدا ہے، کوئی قرآن پہ پڑھدا ہے، کوئی نبی دی حدیث پہ پڑھدا ہے، کوئی اللہ اللہ پہ کردا ہے، تے کوئی ماشاءاللہ پہ آندہ ہے، تے کوئی سبحان اللہ پہ آندہ ہے، تو سانا آکھیوں مطا لکھ کے لے جان، کوئی الحمدللہ پہ آندہ ہے، وہ جدو بندے نو ویکھ دے نے لکھ لیندے نے کہ بندے کچھ کر دیں، او ہون ڈائری بند تے رب دی بارگاہ پہنچ گئے، فرمایا فرشتے آ گئے ہو، اللہ آ گئے ہیں، فرمایا سناؤ میرے بندے کی پہ کر دے سی، یا اللہ کوئی ماشاءاللہ پہ آندہ سی، کوئی الحمدللہ، کوئی تیرا نام کوئی ذکر پہ کرتا سی، یا اللہ وہ تے تیرا ہی نام لئی جاندے سن، تے اللہ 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 کوئی اللہ ہو تے کوئی ذکر ہی کری جاندے سن، یا اللہ تیرے نام دیا محفلہ سجا کے بیٹھے سن، فرمایا فرشتیو اچھا پھر گواہ ہو جاؤ، مولا کا دے ہوتے گواہ ہونا ہے، جملہ سن کے انج بولی جو بولن دا حق کے، فرمایا فرشتیوں گواہ ہو جاؤ، یا اللہ کا دے ہوتے، فرمایا جیڑے میرا ذکر پہ کر دے سن میں ساریاں دی بخشے فرما چھڑیے، ساریاں دی بخشے فرما چھڑیے، فرشتیاں دے نے یا اللہ ساریاں دی فرما ہو، ساریاں دی بخشے فرما چھڑیے، جو تساں سننا ہے میں سنونا لیکن سبحان اللہ آکھو فرمایا ساریاں دی یا اللہ ساریاں دی فرما ساریاں دی بخشے فرما چھڑیے، یا اللہ کوئی سارے تیرا ذکر تے نہیں سی کرنا ہے، کوئی سارے تیرا ذکر تے نہیں سی کرنا ہے، ہن ویکھو نا اب سب ماشاءاللہ اتھوں گلشن مارکیٹ دے اگوں آئے نے، نون چوک دے نالو جمعہ پڑھن واسطے، پائی جان شریف پروں آئے نے، تے نیت کی یہ خاص کا دی جمعہ پڑھن دی،
اور دیگر احباب دور و دراز تو ہوندے نے، مہربانی ہے، لیکن سننا آنے نے مولا کوئی سارے تیرا ذکر نہیں کرنا ہے، پر میں پھر یا اللہ کچھ نالوں لنگے نے انہاں آکھیا اندر بندے اللہ اللہ پہ کر دینے تے یار جانا تے ہے اپنے کام تے ذرا دو گھڑیاں ذرا ویکھیے نا بندے کر دے کی نے تے چل آپاں بھی اللہ اللہ کر لواں گے تے جاؤ ہاں ذرا وہ اندر آ کے بہ گئے یا اللہ وہ اس نیت نال نہیں سی آئے کہ تیرا ذکر کرن وہ تے ویسے ہی تیرے بندیاں جا کے بہ گئے فرمایا ساڈی کیڑا کوئی رحمت تھوڑی ہے فرمایا جڑا آیا ہے میرے بندیاں نال آ کے بہ گیا ہے فرمایا کوئی بھی بد نصیب نہیں ہوئے گا سارے خوش نصیب ہو گئے تھے معلوم ہوندہ ہے ولیاں دی محفل وچ جایا کوئی بندہ خالی نہیں ہوندہ بلکہ جھولیاں بھر کے لے کے ہوندہ ہے اللہ والیاں دے نال جا کے بہن دا بڑا مقام ہے تے پھر میرا حق بندہ ہے نا تواڈے ذوق دی خاطر سارے واسطے جملہ پڑھ دیا اللہ والوں کی محفل میں جایا کرو اپنے سوئے مقدر جگایا کرو اللہ والوں کی محفل میں جایا کرو اپنے سوئے مقدر ماشاءاللہ جڑے پڑھ رہے ہو بڑی مہربانی ہے جڑے نہیں پڑھ رہے اپنے دائیں بائیں دیکھو جڑا نہ پیا پڑھدا ہوئے انہیں ہلا کے پوچھ اگر چپ ہی رہنا ہے تے لین کی آیا ہے پاکا دا ذکر ہے اج توں بولیں گا کل تیرے حق وچ بولن گے مل کے کہہ لے ذرا اللہ والوں کی محفل میں جایا کرو اپنے سوئے مقدر ماشاءاللہ اللہ والیاں دی محفل میں جا کے کی ملدا ہے او دسنا چاہنا نبی پاک امام الانبیاء دی حدیث ہے تیرے تے میرے کریم آقا فرمایا ہے میں پوری حدیث نہیں بیان کراں گا صرف ایک نقطے دی خاطر گل بیان کرنا چاہنا تیرے تے میرے کریم آقا فرمایا ہے بنی اسرائیل دی اندر ایک بندہ جن نے 99 قتل کیتے کسے نو پوچھیا مینوں معافی مل سکدی ہے انہیں آکھیا نہیں مل سکدی انہیں آکھیا پھر 99 کیوں رکھا پورا 100 کر دینا انہیں بھی مار دیتا 100 قتل کر لینے دل چ خیال آیا توبہ کر لے مر جانا ہے دنیا چھڑ جانا ہے ایک بندے دے کول گیا انہوں جا کے آکھیا میں 100 قتل کیتا ہے کیا مینوں معافی مل سکتی ہے انہیں آکھیا ہاں ہاں بالکل مل سکتی ہے انہیں آکھیا کیویں ملے آکھیا فلانی بستی اندر فلانے شہر اندر اللہ والے بیٹھی ہوئے نے جا انہاں دی جماعت وچ جا کے بہ جا اللہ اپنے نیک بندیاں دے صدقے تیری بخشے فرما دے گا اے بندہ کروں نکلیا حالے توڑ نہیں پہنچیا رستے دے اندر اے روح پرواز ہو گئی ہے جدوں جان نکل گئی ہے دنیا چھڑ گیا جدوں دنیا چھڑ گیا ادھروں جنت والے فرشتے آ گئے ادھروں جہنم والے فرشتے آ گئے اٹھا حدیث میں تینوں جملہ کٹ کے وکھانا وا پاویں بخاری اٹھا لے پاویں مسلم اٹھا لے جدوں فرشتے آئے نے جنت والے ادھروں جہنم والے آپس وچ جھگڑن لگ گئے نے او آکھدے نے ساڈا ہے او آندے نے ساڈا ہے جنت والے آندے نے تواڈا کیویں جہنم والے آندے نے 100 بندہ ماریا ہے ساڈا ہے جنت والے آندے نے ساڈا کیوں ہے بلا انہاں کیا 10 کیوں ہے بلا میں جملہ آکھاں ایک بھی بندہ چپ نہ رہے جڑا ولیاں نال پیار کرنا آیا ہے وہ بندہ بولے گا اور جنت والے آندے نے اسی اس تو اپنا پیانے ہاں پاویں 100 قتل کیتا ہے پر چلے آتے ولیاں وال سی نیک بندیاں وال چلے آسی اے ساڈا ہے ہن جدوں جھگڑا ہویا ہے اللہ نے ایک فرشتے دی ڈیوٹی لائی ہے انہیں آکھیا تہاڈا فیصلہ میں کرا دینا انہیں آکھیا کی فیصلہ کرائیں گا انہیں آکھیا یا تسی جگہ ناپ لو اگر اے جگہ اے بندہ گھر دے قریب ہوئے تے جہنم والے لے جائے اگر اے نیک لوکاں دے قریب ہوئے تے جنت والے لے جائے حضرات نوجوانوں ذرا توجہ فرمانا زمین ناپی گئی ہے زمین جیڑی ہے او گھر دے قریب سی اے بندا تی جہنم والیاں دا سی لیکن مالک نے فرمایا نی زمینے سنگڑ جا
جا، میرے نیک بندیاں دے قریب ہو جا۔ فرمایا پاویں 100 قتل کیتا ہے چلیا تے میرے بندیاں وال سی۔ فرمایا اے دے غلاماں نو ویکھاں یا یار دی یاری نو ویکھاں، اے دے غلاماں نو ویکھاں یا یار دی یاری نو ویکھاں۔ فرمایا میرے نیک بندیاں دے قریب ہو جا۔ میرے آقا فرماؤندے زمین سنگڑ گئی ہے، نیک بندیاں دے قریب ہو گئے۔ اللہ فرمایا جنت والے لے جاؤ۔ پتہ چلیا 100 بندے دا قاتل ہوئے ولیاں دے وچ جا کے بہ جائے، اللہ ولیاں دے صدقے بخش دیندا ہے، تے جڑا ولیاں نال زندگی گزار دے وے اس بندے دا کی مقام ہو۔ تے پھر مل کے کہہ لے ذرا اللہ والوں کی محفل میں جایا کرو، اپنے سوئے مقدر جڑے ستے پہ نہیں وہ چپ رہن، جڑے جاگ دے پہ نہیں وہ پڑھل۔ اللہ والوں کی محفل میں اپنے سوئے مقدر۔ ماشاءاللہ پتہ چل رہا ہے ولیاں نو منن والے آئے نے۔ اللہ والوں اپنے سوئے مقدر۔ اور اتخلا کی عالم نے بھی حکم فرمایا ہے، اللہ فرمایا ہے وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ، سچیاں دے نال ہو جاؤ۔ مسلمانوں سچے کون نے؟ آؤ تو انہوں دسنا چوننا، کیونکہ ولیاں نال محبت کرنے والے آئے ہو۔ حافظ جی میں سچے گھنوون لگیاں تے ویکھنا چوننا کیڑا کھنا ولیاں نال محبت کردا ہے۔ ایک ایک نا لواں، ایک ایک نا تے سبحان اللہ وے۔ سچے کیڑے نے؟ جدوں میں ویکھیا تے مینوں حضرت بہاؤدین زکریا ملتانی نظر، مینوں حضرت بابا فرید نظر آ گئے، مینوں خواجہ معین الدین چشتی اجمیری نظر آ گئے، مینوں حضرت سلطان باہو نظر آیا ہے، مینوں نظر آن والی شخصیت سیدنا حضرت قطب ربانی شہباز مکانی قندیل نورانی الحسنی والحسینی سیدنا الشیخ عبدالقادر جیلانی المعروف سونا 11ویں والا پیر نظر آیا ہے۔ اگر میرے کول پوچھیں تے سچیاں اندر اج جدا ذکر کرنا ہے او ہستی ابو الحسن سیدنا علی بن عثمان المعروف حضرت داتا صاحب دی ہستی نظر آئی ہے۔ اے سچے نے انہاں دے نال ہو جانا ہے۔ آؤ دسنا چاہنا کون داتا صاحب؟ او داتا صاحب علی حجویری جیڑا ماں والوں بھی سید ہے باپ والوں بھی سید نے، نجیب الطرفین سید نے۔ جدو سید اپنی ماں دی جھولی وچ آیا، غزنی دا شہر ہے، آپ دے والد گرامی اللہ دے بہت بڑے ولی نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ ورحمت اللہ تعالیٰ، آپ بہت بڑے اللہ دے ولی نے۔ انہیں گھر دے اندر جدو لال آیا، مسلمانوں آج کسے دے گھر بیٹا آوے بڑیاں خوشیاں ہوندیاں نے، کدی سوچنا آن والا خون رسول ہووے، ہائے سید زادہ ہوئے، کیسی خوشی ہے۔ داتا صاحب ماں دی گود اندر آ گئے نے۔ پھر آخر میں مختصر کر دیا کیونکہ ٹائم تھوڑا ہے تے ذکر بہت لمبا ہے۔ داتا صاحب جدو جوانی دی طرف بڑھے نے، 4 سال دی عمر مبارک ہو گئی، حضرت داتا صاحب علیہ رحمہ دی آپ نے علم پڑھنا شروع کیتا، نبی دی شریعت پڑھنی شروع کیتی تاکہ ظاہری علوم حاصل کر لواں۔ جدوں قرآن پاک پڑھیا، نبی دی حدیث پڑھیے، ظاہری علوم حاصل کر لینے۔ ہن ظاہری علوم حاصل کرنے تو بعد دل چ خیال آیا ظاہری تے پڑھ لینے، ہن باطنی بھی پڑھ لواں۔ باطنی کیویں پڑھے جاندے نے؟ کسے دے ہتھاں وچ ہتھاں نو دے کے، کسے دے دامن دے نال وابستہ ہو کے، کسے دے نال اپنا تعلق قائم کر کے، کوئی اللہ دا ولی لب کے۔ میاں صاحب فرماندے نے راہ دے ہر کوئی آکھے، راہ دے ہر کوئی آکھے،
تے میں بھی آکھاں اے راہ دے بن کامل مرشد اے راہ نہیں لبنا رول مرسیں بچ راہ دے فرمایا راہ دے ہر کوئی آکھے تے ممی آکھاں راہ دے بن کامل مرشد راہ نہیں لبنا رول مرسے وچ راہ دے جتنی دیر تک کوئی ولی دے نال وابستگی اختیار نہیں ہوئے گی اتنی دیر تک باطنی علوم کس طرح حاصل کرے گا داتا صاحب نے مرشد تلاش کرنے دی کوشش بالآخر حضرت سیدنا ابو الفضل آپ دے نال اپنی وابستگی اختیار کر لئی حضرت داتا صاحب علیہ رحمہ جس ولی منزلہ طے کر رہے سن باطنی علوم اور پھر معمولات چل رہے سن میں مختصر کر دیتا ہے ساری بات حضرت داتا صاحب علیہ رحمہ وقت گزر رہا ایک دن آپ دے شیخ کامل نے فرمایا علی حجویری جی حضور فرمایا ایتھو 2 بندے نال لے لے تے آپ مصلح اٹھاؤ لاہور چلے جاؤ کتے چلے جاؤ بولو لاہور چلے جاؤ حضور کی کرنا ہے فرمایا اتھے جا کے دین دی تبلیغ کرو شریعت پڑھاؤ نبی پاک علیہ السلام دا دین سکھاؤ لاہور ڈیوٹی لاگے لاہور چلے جاؤ حضرت داتا صاحب علیہ رحمہ آتبان کیا دینے حضور لاہور جاؤں فرمایا ہاں لاہور چلے جاؤ حضور اتھے میرا پیر بھائی اور کتب اتھوں دا سید میرا حسین جنجانی انہا دا نام ہے حضور او تو پہلے ہی اتھے موجود نے دین دا کم کر رہے ہیں سرکار میں میرے ہور پاس سے ڈیوٹی لاؤ میں لاہور جا کی کرنا ہے اتھے دے پہلے کتب موجود ہے فرمایا میں جو آکھے ہے یدی سبحان اللہ نکلی ایک دفعہ پھر کٹے سبحان اللہ فرمایا میں جو آکھے ہے عرض کی تھی حضور جے میں تو حکم ہو گیا سرکار ٹھیک ہے میں چلے جانا حضرت داتا صاحب علیہ رحمہ نے 2 بندے نال لے لین بھائی جان ٹر پے نے کتھے چلے نے لاہور دی سرزمین واسے ٹر پے نے حضرت داتا صاحب فرمایا سفر کیر کر دیا ہویا رات دن دا سفر طے کر دیا ہویا بالآخر کی ہوئے چل دیاں جس والے لاہور دی سرزمین تے پہنچیاں آپ فرماؤندے نے ادھروں لاہور وچ داخل ہویا ادھروں کی ویکھیا ایک جنازہ پیا ہوندا ہے بڑی مخلوق کے بڑا جنازہ پیا ہوندا ہے داتا صاحب نے پوچھیا کسے نو ایک دا جنازہ انہاں کیا وقت دا قطب میرا حسین جنجانی انہاں دا نام ہے انہاں دا جنازہ پیا جاندا ہے داتا صاحب سمجھ گئے ایویں نہیں مرشد پیا بھیجدا سی آپ پہنچ گئے نے جا کے میرا حسین جنجانی دا جنازہ پڑھایا ہے عارف کھڑی بھی فرماندے نے فرمایا جے رب تینوں دیوے دل دیاں اکھیاں جے رب تینوں اے دیوے دل دیاں اکھیاں اے تے چانن ہووے اے نوروں ولیاں نوں ہر شے نظری آوے کی نیڑے کی دوروں فرمایا اچھا اے گل آپ نے جنازہ پڑھایا میرا حسین جنجانی دا اس تو بعد فقیر نے کچی جی کلی بنا کے نا چونپڑی کانیاں دی بڑھا کے آج جنہوں دریائے راوی آکھیا جاندہ ہے بزرگائیں زبان پچھلے دور چونوں بڑھا دریا بھی آکھیا جاندہ ہے اتھے دریائے راوی دے کنارے تے نا آپ اتھے ڈیرا لا کے تے بیٹھ گئے حضرت داتا صاحب علیہ رحمہ ہن دن رات آپ نے قرآن نبی دی حدیث اے کام میں ولیاں دا اصل ولیاں دا کی کام میں قرآن پڑھونا حدیث پڑھونا نبی دی شریعت بندیاں نو چلوانا تے باقی جڑے آج معاملات پہ ہوندے نے ولیاں دا کم نہیں توجہ ہے ساریاں دی اشارہ ہی کافی سبحان اللہ اچھی کہہ لو ماشاءاللہ اتھے آپ نے کچی جی کلی بنا کے تے ڈیرا لا لیا کتھے دریائے راوی دے کنارے تے اتھے لوگاں نو قرآن پڑھا رہے ہیں حدیث پڑھا رہے ہیں تے جدو تسی دین دا کم کرو گے مالک بندے آپ ہی بھیج دیندا ہے وہ دن رات لوگ ہونے شروع ہو گئے آپ تبلیغ کر رہے سن
وہ ہوں وقت دے گورنر نو پتہ چلیا بھئی مخلوق پتہ نہیں کتھے جائی جاندی ہے، انہیں ڈیوٹی لائی 2-4 سپاہیاں دی پتہ کرو بندے کتھے جاندے نے، انہیں آ کے ویکھیا بابا بیٹھا ہے تے اللہ اللہ پیا کردا ہے تے لوکاں دین پیا سکھوندا ہے۔ گورنر نو جا کے دسیا، گورنر نے آکھیا جاؤ اس بابے نو جا کے آکھو کہ بابا جی مہربانی کرو اے اپنی کلی چکو تے لے جاؤ کتے سانو نہ چکنی پے جائے۔ بس جدو انہیں اے آرڈر جاری کیتا نا، اس بھائی آئے انہیں آ کے دسیا بھائی بابا جی اپنا اے چکو سامان تے لے جاؤ، گورنر دا حکم ہے، نہیں تو انہیں آکھیا کتے سانو نہ چکنا پے جائے۔ آپ نے فرمایا میں رب دی زمین تے بیٹھا ہوں، کہا جی بارل اسا تانوں کہہ دیتا ہے اٹھاؤ تے لے جاؤ۔ فرمایا اچھا جو تواڈے کو ہو سکتا ہے تسی کر لو، جو فقیر کو ہوئے گا پھر فقیر کر لے گا، تے تواڈے کو بھی ہو سکتا ہے تے سبحان اللہ کیا لو۔ عزیزان دی وقات رات وجوں فرمانا بالآخر کی ہوئے جس والے سپاہیاں نے جا کے دسیا او بابا جی آندے نے جڑا تواڈے کول ہو سکتا ہے تسی کر لو، جڑا میرے کول ہو سکے گا پھر فقیر کر لے گا۔ گورنر نے آرڈر کیتا ہے، انہیں آکھیا جاؤ جا کے بابے دی کچی جی کلی نو او جڑی کانیاں دی بنا کے بیٹھا ہے انہوں اگ لا دیو۔ بس آرڈر جاری ہو گیا، ادھروں سپاہی نکلے نے، جس والے آئے نے فقیر دی کلی نو ساڑن واسطے، انہاں آ کے جس والے اگ جلائیے تساں آپ ہی سوچو کانیاں دا مکان ہوئے تے پھر اگ کیویں لگی ہونی ہے۔ بس جدوں ادھروں اگ لگی ہے آپ جی جملہ پڑھنا ہے تے بندیاں دا ذوق ویکھنا ہے کیونکہ ولیاں نال محبت کرن والے آئے نے۔ بس ادھروں اگ لگی ہے، ادھروں فقیر نے آکھیا اللہ، ادھروں اگ لگی ہے ادھروں بجھ گئی ہے، انہاں پھر اگ جلائی ہے تے فقیر دا پھر ہی لفظ ہے اللہ، اگ بجھ گئی ہے۔ بس انہیں پھر جس والے اگ جلائی ہے فقیر نے پھر اللہ دا نام لیا، اگ بجھ گئی ہے۔ بالآخر فقیر نے جملہ کیا سنو تے تڑپ جانا، فرمایا چھڑ دیو فقیر دی کلی نو، جاؤ اپنے محلہ دی فکر کرو، جا کے اپنے مکان بچاؤ جا کے۔ اے دوڑے نے چل دیاں جس والے اوتھے پہنچے نے، میرا دل کردہ ہے قلندر لاہوری علامہ ڈاکٹر محمد اقبال آپ دی زبانی فرمایا تمنا در دے دل کی ہو تو کر خدمت فقیروں کی، تمنا در دے دل کی ہو تو کر خدمت فقیروں کی، نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینے میں۔ فرمایا جاؤ اپنے محلہ دی فکر کرو، دوڑے جلدی جلدی آئے۔ جب گورنر دے محلہ دے قریب پہنچے، گورنر پہلے ہی باہر نکل کے کھلوتا تے مکان نو آگ لگی ہے، پتہ کی آندہ ہے؟ آندہ میں دے آکھیا دی بابے دی کلی ساڑ دیو تو سا میری ساڑ چھڑی ہے۔ انہیں آکھیا سانوں کچھ سمجھ نہیں لگ دی، انہیں اپنی بجا لئیے تے تیری رات دی، اپنی بجا لئیے تے تیرے کلی نو آگ لا چھڑے۔ انہیں کہا اچھا بابے دا کھانا ہو، بابے دا ہی کام ہے۔ عزیزان دی وقار مختصر کر دیں اپنی بات نو۔ بالآخر کی ہوئے جدوں مکان دی اگ نہ بجھی، بڑی کوشش کیتی ہے اگ نہیں بجھی۔ بالآخر گورنر نو گھٹنے ٹھیکنے پہ گئے نے، آیا ہے اللہ دے فقیر دے در دے اتی آیا ہے حضرت سیدنا علی بن عثمان علی حجویری حضرت داتا صاحب دی بارگاہ وچ آیا ہے، آ کے ڈگ پیا حضور بس میں نو معافی دے دیو، میں نو نہیں پتا حضور میرے کو غلطی ہو گئی ہے، میں نو معاف کر دیو۔ فرمایا ایویں نہیں معافی ملے گی، آجا میرے نبی دا کلمہ پڑھ لے۔ فرمایا کلمہ پڑھ لویں گا اسلام وچ داخل ہو جاویں گا۔ فرمایا ادھروں جہنم دی اگ بھی بجھ جائے گی، ادھروں محلہ دی اگ بھی بجھ جائے گی، آجا کلمہ پڑھ لے۔ آپ نے کلمہ پڑھایا، جدوں کلمہ پڑھیا مسلمان ہو گیا۔ کلمے نال میں ناتی توتی، ہے ذوت سخی سلطان باہو رحمت اللہ علیہ۔
اے ساڑے بابا جی بیٹھے نے بڑی محبت کرتے ہیں خاص کر سلطان باہو دی اشعار نال تے انہاں دی جو صورت ویرنا شیر نہ بھی کوئی سلطان باہو دا سامنے آوے آپ ہی آ جاندا ہے سبحان اللہ اچھی کہہ لو ذرا ماشاءاللہ آپ فرماندے نے کلمے نال اے میں ناتی توتی تے کلمے نال ویائی کلمہ میرا اے پڑھیا جنازہ تے کلمے نال گور سہائی کلمے نال میں بہشتی جانا تے کلمہ کرے صفائی ٹائم بھی ہو گیا ہے گل ختم کرا کلمہ پڑھیا مسلمان ہو گیا وقت دا گورنر ہے انہوں تے ہر پاسے پتہ چلتا گیا بھئی کوئی فقیر آیا ہے دین دی بات کرتا ہے اے لاہور دی بات کر رہے ہیں جدو داتا صاحب علیہ رحمہ آئے اس دور اندر ایک عامل سی جڑا شعب دا باز سی عامل اور او دی عمل میں دساں تے تسی حیران ہو جاؤ گے او عمل کرتا سی تے ہوا چڈن لگ جاندہ سی اور داتا صاحب نے کشف المحجوب شریف نے فرمایا ہے فرمایا جیڑا پانی تے ترے ہواج اڈے تے آکھے میں ولی ہاں فرمایا ولی نہ منیا جے شعب دا باز دی ہو سکتا ہے ولی نہیں ہو سکتا ٹھیک ہے نا او رائے راجو جوگی او دا نا سی تے داتا صاحب علیہ رحمہ سرکار دے جس ویلے جڑا نا انہوں پتہ چلے بھئی ایتھے ایک اللہ دا ولی آیا ہے انہیں اعلان کیتا ہویا سی کہ میرے ڈیرے دے ہوتے دودھ پچا کے جائے اجڑے دودھ ہی نہیں جاندے دودھ پچا کے جایا کرو اگر کوئی نہیں سی پچوندا تو عمل کردا سی تے مجھاں دے گاواں دے تھنا وچوں خون نکل لگ جاندا سی او بی بی ایک بڑھڑی جی مائی وڈیری عمر دی ضعیف بی بی انہیں سر تے مٹکا رکھیا دودھ دا او ٹردی جاوے رائے راجو دے ڈیرے تے دودھ پچون واسطے مشہور بات ہے اور علماء کرام اکثر بیان کر دیں اور جس والے لے کے جا رہی سی تے اگے فقیر بیٹھا سی دریائے راوی دے کنارے فرمایا اماں اے دودھ کتھے لے کے چلی ہیں انہیں آکھیا بیٹا ایتھے رائے راجو ہے تے او دے ڈیرے تے نہ بچائیے تے ساڑیاں مجھاں جڑیاں نے او دودھ دی بجائے خون دیندیاں نے او عمل کردہ ہے تو او دے ڈیرے تے پچون چلیاں فرمایا اماں آج ایتھے رکھ جا انشاءاللہ دودھ دی دین گیاں آج فقیر دے ڈیرے تے دودھ رکھ جا انشاءاللہ ایویں نہیں ہوئے گا انہیں آگیا نہیں انج ہوندا ہے فرمایا اماں بہتیاں گلاں میں نہیں جاندا مینوں بھی علی دا پتر آندے میریاں رگاں چ بھی سید زادیاں دا خون ہے ممی نبی پاک علیہ السلام دی آل دے وچوں آ لہذا ایتھے رکھ جا ویکھ لواਂਗੇ او مائی نے جڑا ہے کوئی دل چ خیال آیا رکھیا مٹکا تے ٹر پئی او جدوں چلی نا سید دی خدمت کر کے میں کیا کیا ہے بولو بولو سارے آنکھوں ایک دفعہ سید دی خدمت کر کے اور پھر جنہ سید دی خدمت کی تھی انہوں پوچھ رنگ کیسے لگ گئے حضرت شیخ اکبر امام محی الدین ابن العربی آپ نے سند متصل دے نال اس بات نو لکھیا امیر المؤمنین فی الحدیث سیدنا عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ بغداد شریف رہندے سن آپ راوی نے اس بات دے آپ فرموندے نے مشورہ کر لیا کافی سارے مشائخ نے بھی حاجتی چلیے ایک بندہ سی ہونا ویچ انہیں تھوڑے تھوڑے پیسے جوڑ کے نا تے حج تے جان دی تیاری کر لی 500 دینار ہو دے کول سن کنے بولو 500 دینار حج دی تیاری کر لی وہ قافلہ تیار ہون لگیا اے پیسے لے کے تے دکان تے گئے کوئی چیز لین واسطے اتھوں چیز لین واسطے گئے نے تے اتھے ایک کی ویکھیا ایک خاتون کھڑی ہے آندھی یہ بھائی جان میں سید زادی ہاں آج اتنے دن ہو گئے نے میرے گھر وچ کھان واسطے کچھ نہیں بس دیاں اکھاں چ اتھرو آ گئے
500 دینار وہ جڑے حج دے سن اس بی بی تے ہاتھ رکھے واپس ٹر پے گھر چلے گئے ادھر بندے آ گئے انہاں آخیا جانا نہیں حج تے پر میں یار تسی جاؤ میں نہیں جانا ہن پھر تانوں پتہ ہے گلاں کرن والے کئی ہوندے نے او ایویں ٹھیک ہے نا وہ کوئی آکھے لے بھئی تو لگدا ہے کاروبار کرنا ہے تو تاں نہیں چلیا تو انج کرنا ہے تو تاں نہیں چلے وہ گلاں بناون لگ گئے فرمایا جاؤ یار میرا تے رب دا معاملہ ہے تسی جاؤ بندے چلے گئے حج تے ادھروں سید زادی سامان لیا آٹا لیا بچیاں نو کھوایا ادھروں اے بندہ گھر وہ بندے حج تے چلے گئے توجہ ہے سارے دی وہ حج تو جدوں واپس آئے نا ہن میں جملے آکھنے نے تے میں تانوں کہنا نہیں تسی آپے بولنا ہے وہ جدوں حج تو واپس آئے نا یہ آندا ہے میں گھر بیٹھا سا تے ایک حاجی صاحب آئے تے انہیں آ کے نا دروازہ کھڑکایا میں جدوں بوہا کھولیا باہر آیا مینوں آندے نے حاجی صاحب مبارک ہوئے انہاں آکھیا قاضی انہیں کہا حاجی صاحب حج دی فرمایا چلو حج تے گئے نے شاید حج دی مبارک دے رہے فرمایا تانوں بھی مبارک ہوئے اندر چلے گئے دروازہ بند وہ چلا گیا پیچھے بوہا کھڑ گیا تے دوجی حاجی صاحب انہاں کہا السلام علیکم وعلیکم السلام انہاں کہا جی حاجی صاحب مبارک ہوئے انہاں کیا قاضی انہیں کیا حج دی تیسرا چوتھا پنجواں ایک تے حاجی صاحب آندا ہے یارو جڑا پانی پیتا سی کٹھیاں کیڈا مزیدار سی ایک حاجی صاحب آندے نے جڑا کھانا کھادا سی کیڈا مزیدار سی ایک آندے نے یار آپا مسجد نبوی شریف چ کیڈیاں کٹھیاں نمازاں پڑھیاں نے حیران ہو گیا اے تے چلا گیا جا کے سو گیا تے پریشان ہے یار میں تے اج تے گیا ہی نہیں تے بندے مبارک باداں ستا ہے رات کھڑکیاں رحمت دے دروازیاں دیاں کھل گئیاں اللہ کرے تو اڈے دل دیاں کھڑکیاں بھی کھل جان بعد جدوں کھڑکیاں کھلیاں نے نبی پاک دا دیدار ہو گیا ہے فرمایا تو سید زادی دی خدمت کیتی ہے میں رب دی بارگاہ دعا کیتی اللہ نے تیری شکل اندر ایک فرشتے نو پیدا کیتا ہے فرمایا جنہیں حج کیتا ہے فرمایا تو ہن قیامت تک پاویں حج کر تے پاویں نہ کر او فرشتہ تیری صورت چ حج کردا ہی رہ جاوے باوجہ کی ہے تو سید زادی دی خدمت کی دیئے حضرات جڑا سیدہ دی خدمت کر دے بڑے رنگ لگ جان دے نے بخت بلند ہو جان دے نے فرمایا اماں فقیر دے ڈیرے تے رکھ کے چلی جا رب العالمین دا کرم ہوئے گا انشاءاللہ تعالی تیریاں مجھاں تے گاواں جیڑیاں نے دودھ دیا کرن گیاں پس مسلمانوں جدو رائے راجو دی روزی بند ہونی شروع ہو گئی انہیں آکھیا ہر بندہ جیڑا ہے ہن میرے پاسے نہیں ہوندا پتہ کرو معاملہ کیے جناب والا ذرا توجہ فرمانا پس مسلمانوں کی ہوئے رائے راجو نو پتا چلیا کوئی فقیر آیا ہے سارے او دے پاسے جائی جان دے نے رائے راجو ٹریا آکے فقیر نو آندہ ہے فقیرہ اٹھ جاتے لے جا اپنا مڈی بسرا چکڑا تے لے جا کیتے اے نہ ہوئے مینو تینو بھیجنا پہ جائے حضرت داتا صاحب نے فرمایا ہے فرمایا تو کی کر سکنا انہیں آکیا چھا دسنا کی کر سکنا وہاں انہیں عمل کیتا ہوا وچ اڑنا شروع کر دیتا بس ادھروں ہوا وچ اڑیا ادھروں داتا صاحب نے اپنیاں جوڑیاں نو جتیاں نو حکم دیتا جاؤ حضرہ انہوں لے کے آؤ ادھروں راجو پیا اڑ دائے ادھروں داتا صاحب دیاں جتیاں پیا اڑ دیاں نے پس جدو سید دے کھڑاویں اڑے نے تے راجو دے سر وچ لگے نے زمین تی آیا آکے ڈگیا آندہ سیدہ ایک ایک کیتا ہے فرمایا توں کی کیتا ہے انہیں آکھیا میں اپنی طاقت وکھائی ہے فرمایا میں اپنے جوڑیاں دی طاقت وکھائی تو اپنی طاقت وکھائیے میں اپنی طاقت وکھائیے حضرات ایمانداری نال دس جے دے چھوڑیاں دا اے حال ہے او دے قدمہ دا کی حال ہوئے گا جے دی اپنی شان ہے او ولی ہے جس ولی دی شان ہے اللہ جانے تابی دی کی شان ہوئے گی اگر تابی دا مقام ہے تے باں کھڑی کر کے کہ صحابی دا کی مقام ہوئے گا اگر صحابی دی شان ہے تے اللہ جانے ابو بکر دی آقا مدینے دے تاجدار دا کی مقام ہوئے گا سرکار دا کی مقام ہوئے گا عزیزان زی وقار اے عام ہستی نہیں اے داتا صاحب نے جنہ دی بارگاہ چشتیاں دا شہنشاہ حضرت خواجہ ہند الولی خواجہ معین الدین چشتی اجمیری
40 دن اس آستانے تے بہ کے رب دی عبادت کیتی صوفیاء دی زبان سے جنہوں چلا آکھیا جاندہ ہے او کٹیا 40 دنوں تو بعد جدوں جان لگے نا تے انج داتا صاحب دے گنبد نو ویکھ کے آندے نے گنج بخشے فیض عالم مظہر نور خدا اچھا وہ دوسری طرح پڑھ دیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا سارے مل کے کہہ لو ذرا گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کامل رہنما داتا صاحب دیاں گلاں کردہ رہ جاواں یہ گلاں نہیں مکنیاں منٹ میرے کول 2 رہ گئے تے میں ایک بالکل چھڑ دیاں داتا صاحب دی شان وراء الورا یہ شان کیا کم ہے کہ انہاں دیاں رگاں وچ نبی پاک دا خون ہے اے سید زادے نے جنہاں دا نسب نامہ امام حسن و حسین نال ملدا ہے اور اس تو بعد کہ کی شان ہوئے باقی کرامتہ دی گل کریں او تے ڈھیر ساریاں نے فقیر بیٹھا سی بندے راہ بھول گئے وہ آئے انہاں آکھیا بابا بیٹھا ہے بابے نوں پوچھ لیے رستہ آ کے آندے نے بابا جی راہ بھول گئے ہیں تے راہ تے دس دیو جملہ آکھاں تے آخری جملے تے میک چھڈن دے بالکل قریب آ اندر والے باہر والے ڈٹ کے سبحان اللہ فرمایا بچیو اے دسو راہ دس دیاں وکھا دیاں کی آکھیا ہے راہ دس دیاں یا وکھا دیاں آندے نے حضور وکھا دیو فرمایا وکھا دیاں یا پہنچا دیاں فرمایا وکھا دیاں یا پہنچا دیاں انہاں کیا حضور پہنچا بھی دین دیو فرمایا ہو پہنچا بھی دینے حضور پہنچا دیو نظر ماری نبی پاک دا سبز گنبد وکھا چھڑیا فرمایا علی دا میں پتر ہاں علی میرا نام ہے میں ہور راواں نوں نہیں جاندا میں تے نانے دی گلی دا رستہ جاننا او تانوں وکھا چھڑیا بس انہاں جملیاں دے نال ساریاں نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے نے تے جدو سبز گنبد ویکھی آئے تے پتہ کی آندے نے صدا و صدا روے تیرا دوارا یا اے میں اس کو پڑھیا ہے تاکہ ساریاں دی حاضری لگ جائے کوئی بھی بندہ چپ نہ روے میں دعا کر دینا اللہ جڑا بندہ میرے نال پڑھے حضور دے روزے تے جا کے سبز گنبد ویکھ کے پڑھے صدا و صدا روے تیرا دوبارہ کم از کم ایک دفعہ انج کر کیا صدا و صدا روے تیرا دوبارہ یا جتھے ہندا اے غریباں دا گزارا یا کدی آوو غریباں دے محلے یا کدی آوو غریباں دے محلے حالے ربیع الاول آیا نہیں تے اے ذوقے تے جب ربیع الاول آ جائے گا پھر کی ذوق ہوئے گا کدی آوو غریباں دے محلے نعرہ رسالت نعرہ رسالت کرم کی ایک نظر ہم پر خدا را یا میں تمہارا وہ تمہارا تمہارا میں تمہارا وہ تمہارا تمہارا نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا ہمیں تو آپ ہی
सहारा, हमें तो आप ही का है सहारा। अल्लाह मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। अल्लाह जो मैं अल्फाज आखिन अपनी बारगाह च कबूल फरमाए, जो अच्छे ने कबूल फरमाए, जो कमी बेशी हो गई है रब रसूल मुआफ़ फरमाए। जितने अहबाब नूर व तस्दीक तो आए हो अल्लाह सब दा होना अपनी बारगाह च मकबूल फरमाए, और दिलों च नेक ख्वाहिशात लैके बैठी हो अल्लाह पूरा फरमाए। इंशाअल्लाह अगले जुमे हज़रत अब्दुर रहमान जामी आप दा वाक़या और आप दा इश्क बयान करांगे। वमा अलैया इल्लल बलाग।